صحابہ وہی اچا رتبہ پایا یا قادِ پاک صحابہ اچا رتبہ پایا رضی اللہ عنہ وچ قرآن دیا قادِ پاک صحابہ وہی اچا رتبہ پایا اور ضد تے سن لے اڑیا نہ کر ابو بکر تو سڑیا نہ کر ضد تے سن لے اڑیا نہ کر ابو بکر تو سڑیا نہ کر وہی بازی لے گیا یار نبی دا سچ جیا کھان لڑیا نہ کر وہ بازی لے گئے یار اگلے شیر تے ہاتھ چکنا ہے ابو بکر دی محبت چے وہ بازی لے گئے یار نبی دا سچ جیا کھان لڑیا نہ کر وہ جنت اندر میرے رب نے وہ جنت اندر میرے آقا اپنے نال سوایا یا قادِ پاک صحابہ اور اٹھائی چاکالیو صحابہ کون نے وہ پاک نبی دی خاطر مر گئے ایک صحابہ سولیاں چڑھ گئے سارے دی پراپت ہو گئے سارے در اچھی کہہ دے سبحان اللہ